اللہ آزادیاں دیوے تے کی بنی دا کاریے قرآن بنی دا سانو آزادیاں ملیاں تے اسی کی بنے بننا سی کاریے قرآن تے اسی شیطان بن گئے اے باجا شیطان دی آواز ہے سانو آزادی ملی اساں موٹر سائیکل دے سلنسراں چو بانسریاں نکالیاں او دا بھی باجا بنایا منہ اندر بھی باجا رکھیا اللہ آزادیاں عطا کرے تو مجاہد عالم غازی قاری مبلغ داعیے قرآن قرآن تے عمل کرنے والے متبع سنت بنی دے اسی متبع سنت ہون دی بجائے سارے رسم و رواج پورے کیتے جو کافراں تے ہندوؤں سکھاں دی نقل اندر سن آزادی دا اے معنی مفہوم سی وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ مَا عَلَيْكَ مِنْ حِسَابِهِمْ مِنْ شَيْءٍ وَمَا مِنْ حِسَابِكَ عَلَيْهِمْ مِنْ شَيْءٍ فَتَطْرُدَهُمْ فَتَكُونَ مِنَ الظَّالِمِينَ۔ سامعین محترم، گزشتہ دو خطبات جمعہ تو نبی علیہ السلام دے ایسے جانثار اور وفادار صحابہ دا تذکرہ جاری و ساری ہے کہ جنہ دے بارے میرے پیغمبر علیہ السلام نے سند جاری فرمائی کہ قرآن دے مسائل سیکھنے نے قرآن پڑھنا قرآن سمجھنا تو اے چار صحابہ کو دو دا تذکرہ خیر گزر چکے ہے حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ اور حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ۔ اج دے اس خطبہ جمعہ دے اندر تیسرے قاری تیسرے عالم تیسرے مفسر انہاں دا تذکرہ خیر کیتا جائے گا۔ نبی علیہ السلام نے تیسرے نمبر تے فرمایا قرآن سیکھنا ہے تو ابن ام عبد حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دے کولو سیکھنا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ مکے دے رہائشی سن مکی سن جدوں میرے پیغمبر علیہ السلام نے نبوت دا اعلان فرمایا اس وقت حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بلوغت دے قریب سن۔ مسند احمد دے اندر روایت موجود ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے کنت غلامن یافین میں جوانی دی عمر نو پہنچن والا لڑکا سا حالی بالغ نہیں سا ہویا غانمن لعقبہ بن ابی معیط اور میں عقبہ بن ابی معیط دیاں بکریاں چاردا او دی نوکری کردا او دے ماتحت کام کردا۔ ایک دن میں بکریاں چرا رہا فجاء النبی صلی اللہ علیہ وسلم و ابو بکر میرے کولو گزر ہویا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا اور نال نبی علیہ السلام دے یارے غار جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا۔ حضرت عبداللہ فرماندے نے جدوں نبی علیہ السلام اور جناب صدیق میرے قریب تو گزرے تے میریاں بکریاں دیکھ کے اور منوں بکریاں چراندہ ویکھ کے نبی علیہ السلام نے فرمایا حل اندکا من لبن تسقینا کیا تیریاں بکریاں دے اندر کوئی دودھ والی بکری موجود ہے کہ جدا تو دودھ سانو پلا دے میں۔ حضرت عبداللہ فرماندے نے میں عرض کیتی اللہ دے نبی جی بکریاں دودھ والیاں موجود نے لیکن انی مؤتمن ولست ساقیکما بکریاں دودھ والیاں موجود نے لیکن مینوں امانت دار بنایا گیا ہے میں تانوں دودھ بغیر اجازت دے نہیں پلا سکدا۔ عرب اندر کئی کافر بھی ایسے سن جنہاں اپنے غلاماں نو نوکراں نو اجازت دیتی سی
کہ کوئی راہگیر مسافر ہوئے, کوئی پیاسا ہوئے تو ساڈیاں بکریاں تو دودھ دو کے انہوں پلا دے, تینوں اجازت. لیکن عقبہ بن ابی معیط ایسا بدبخت ظالم کافر سی, کہن لگا خبردار میریاں بکریاں چوں کسے مسافر نو کسے راہگیر نو دودھ نہیں پلانا. ایہوئی عقبہ بن ابی معیط جن نے کپڑا نبی علیہ السلام دی گردن مبارک دے اندر ڈال کے وٹ چاڑ کے نبی علیہ السلام نو شہید کرن دی کوشش کی تھی. عقبہ بن ابی معیط آخر اپنیاں حرکتاں دی وجہ تو بدر دے میدان اندر تباہ و برباد ہو کے جہنم واصل ہو گیا. تو بہرحال میں اپنے مضمون دے مطابق جو بات سمجھانا چاہنا, کہن لگے جی میں امانت دار ہاں, دودھ پلان دی اجازت نہیں. نبی علیہ السلام فرماندے نے تیریاں بکریاں اندر ایسی بکری ہے جنہیں حالی دودھ دینا شروع نہیں کیتا. اجازت دا مسئلہ تے او دے بکری واسطے وے نا جیڑی بکری دودھ دے رہی. کیا ایسی بکری موجود ہے جیڑی بکری نے حالی دودھ دینا شروع نہیں کیتا؟ فرمان لگے ایسی بکری موجود ہے. نبی علیہ السلام فرماندے نے عبداللہ او بکری لے آؤ. بکری لے آندی, نبی علیہ السلام نے او دے تھنا تے ہاتھ پھیریا. عبداللہ بن مسعود فرماندے نے میرے ویندیاں بکری دا حوانہ دودھ ہو جاندہ ہے. اللہ اکبر. نبی علیہ السلام نے خود دودھ دویا. جناب صدیق فوراً پتھر دا پیالہ لے آئے تو نبی علیہ السلام نے دودھ دویا, آپ نے خود بھی نوش فرمایا, پیارے صدیق نے بھی دودھ پیتا تے نبی علیہ السلام نے منوں بھی دودھ پلایا. فرماندے نے جدو دودھ پی کے فارغ ہو گیا نا تو نبی علیہ السلام نے بکری دے بارے فرمایا اکلس فقالا سا, اے بکری جس حالت اندر پہلا سے اسی حالت اندر دوبارہ لوٹ جا. فرماندے نے یہ بات کہن دی دیر بکری پھر اونجی ہو گئی کہ جویں حالی نے دودھ دینا شروع نہیں کیتا. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے واقعہ میرے دماغ اندر بیٹھ گیا تے اس معجزے نے مینوں اسلام دی دولت نال مالا مال فرما دیتا. اے سبب بنیا میرے مسلمان ہوندا. میں نبی علیہ السلام دی اے برکت ویکھی, آپ دا اے معجزہ دیکھیا تو میں کچھ دیر تو بعد پھر نبی علیہ السلام کو تشریف لے آیا تے کہن لگے علمنی ھذا القول, اللہ دے نبی جی اے دین شریعت اسلام منوں بھی سکھا دیو, میں بھی مسلمان ہونا چاہنا. تے آپ فرماندے نے انکا غلام معلم. عبداللہ تسی بڑے سمجھدار ہو, تسی بڑے ذہین لڑکے ہو, تسی سکھائے ہوئے ہی سمجھو. ایسا پھر سکھے ہے کہ میرے پیغمبر نے سند جاری فرمائی قرآن سیکھنا ہے تو عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دے کول اسلام قبول کر لے. ابتدائی دور سی تو مکے والے مسلمانہ تے ظلم کر دے, انہاں چ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بھی کافران دیاں تکلیفاں تے مصیبتاں تے ظلم برداشت کر دے. صحیح مسلم دی روایت حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے کہ اسی 6 افراد نبی علیہ السلام دے اردا گرد جمع ساں. میں ساں, عبداللہ بن مسعود سن, جناب بلال سن, ایک حزیل قبیلے دا آدمی سی اور 2 ہور بندے سن. اسی 6 صحابہ سارے ہی کمزور تے مکے دے کافران دا ایک ٹولا گزریا تے انہاں سانو ویکھ کے بڑیاں گھوریاں پائیاں تے نال کہن لگے اگر اے لوگ نبی علیہ السلام دے کول نہ بیٹھے ہوندے تے اج اسی ویندے کہ اے لوگ دنیا تے زندگی کیویں گزار دین. تے نبی علیہ السلام نو کہن لگے جے سانو دین سکھانا جے نا انہاں نو دور کر دیو, سانو دین واسطے علیحدہ ٹائم چاہیے. نبی علیہ السلام چونکہ حریص بہت سن, آپ سوچ ہی رہنے تو اللہ نے قرآن دیاں آیتاں نازل فرما دیتیاں. اس آیت دے اندر حضرت عبداللہ بن مسعود دی شان مقام مرتبہ انہاں دی عزت عظمت دی خاطر رب نے قرآن نازل فرمایا کہ آ شان کہ آ عظمت قرآن دے الفاظ تے غور فرمانا.
فرمایا وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ مَا عَلَيْكَ مِنْ حِسَابِهِمْ مِنْ شَيْءٍ وَمَا مِنْ حِسَابِكَ عَلَيْهِمْ مِنْ شَيْءٍ فَتَطْرُدَهُمْ فَتَكُونَ مِنَ الظَّالِمِينَ۔ اللہ دے نبی جی وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ، اینا کافران دے کہن تے اینا اپنے یاراں نو اپنے تو دور نہیں کرنا، اینا نو اپنے تو دور نہیں ہٹانا، اے تواڈے نال چمٹ گئے نے، تواڈے نال لگ گئے نے، دن وی اینا نال گزارنا، راتاں وی اینا نال بسر کرنیاں نے، میں تواڈے ایسے جانثار تے وفادار بنا دیتے نے، دن رات تواڈے نال جڑے زندگی گزار دے نے انہاں نو اپنے تو دور نہیں کرنا۔ اللہ دے نبی جی قطن نہ سوچیا جے کہ انہاں نو میں دور کر دیاں، او دی وجہ انہاں دا شان مقام ہے وے یادون ربہم بالغداۃ والعشی، اے تے صبح شام اپنے کلے رب نو پکار دے نے، صبح شام اپنے کلے رب دیاں عبادتاں کر دے نے، صبح شام اپنے حقیقی مالک دے سامنے اپنیاں جبینے نیاز نو جھکان دے نے، اور اے کسے نو دکھان واسطے نہیں، ریاکاری واسطے نہیں، یریدون وجہہ، اے میرے چہرے دی تلاش واسطے مینوں پکار دے نے، میرے چہرے دا دیدار واسطے میرے دین تے عمل کر دے نے، کافران دا ظلم برداشت کر دے نے، کافران دا ستم برداشت کر دے نے، انہاں دیاں تکلیفاں تے تانے مینے سن دے نے، اے ساریاں چیزاں برداشت کر دے نے تے میرے دیدار واسطے کر دے نے، لہٰذا تسی انہاں نو دور نہیں ہٹانا، تے اے جڑے کافر تواڈے تو تواڈے یاراں نو دور کرنا چاہندے نے، جڑے کافر نبی پاک تو صحابہ نو الگ کرنا چاہندے نے، اللہ دے نبی جی ما علیک من حسابہم من شیئن، اگر یہ اپنی اصلاح نہیں کر دے، ایمان قبول نہیں کر دے، تے کل قیامت والے دن تواڈے کولو انہاں دا حساب نہیں لیا جائے گا، وما من حسابک علیہم من شیئن، تے تواڈا حساب انہاں کولو نہیں لیا جائے گا۔ ہر بندے نے اپنا اپنا حساب دینا ہے، تسی انہاں دی اتنی فکر نہ کرو، انہاں دا حساب میرے ذمے میں، تواڈے ذمے حساب نہیں ہونا۔ فَتَطْرُدَهُمْ فَتَكُونَ مِنَ الظَّالِمِينَ، اللہ دے نبی جی اگر انہاں دے کہن تے تسی اپنے یاراں نو دور کر دیتا، فَتَكُونَ مِنَ الظَّالِمِينَ، تے تسی قصورواراں دے وچوں ہو جاؤ گے۔ کیا عظمت حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دی جنہ دے بارے قرآن نازل کر کے رب نے اپنے پیغمبر علیہ السلام نو تنبیہ کر دیتی انہاں نو اپنے تو دور نہیں کرنا، ایسا پھر میرے پیغمبر علیہ السلام دے نال چمٹے نے۔ صحیح البخاری دی حدیث ہے، حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے مانو رب نہ مسعود و امہ الا من اہل البیت من کثرت دخولہم و لزومہم لہو، کہ میں بڑی دیر تک حضرت عبداللہ بن مسعود اور انہاں دی مانو نبی علیہ السلام دے اہل بیت چوں سمجھدا رہا ہاں کہ آپ دے گھر والے نے، آپ دے رشتہ دار نے، کیوں سمجھدا رہا؟ من کثرت دخولہم وَلُزُومِهِمْ لَهُ، انہاں دا میرے پیغمبر دے گھر اینا آنا جانا سی، اینا میرے پیغمبر دے نال چمٹے رہ کہ مینوں بڑی دیر تک شبہ پیا رہا شاید اہل بیت دے فرد نے
हालांकि अहले बैत नहीं, आप दे रिश्तेदार नहीं, पर आप दे नाल आना जाना, आप नाल चिमटना, आप दे नाल जुड़ जाना, ये इस कदर सी कि इंज महसूस होया जिवें अहले बैत दे ये चश्मो चिराग ने, अहले बैत दे फर्द ने इतना मेरे पैगंबर दा साथ दिता है। हजरत अब्दुल्ला बिन मसूद रजी अल्लाह तआला अन्हु ने ताई रब ने फरमाया ना कि इन्हां नूं अपने तो तुसां जुदा नहीं करना, और मेरे पैगंबर ने फरमाया कुरान सीखना तो अब्दुल्ला बिन मसूद कोलो, क्योंकि इन्हां ने मेरे नाल वक्त ही बड़ा गुजारिया है। हुन हजरत अब्दुल्ला बिन मसूद रजी अल्लाह तआला अन्हु मक्की दौर गुजार रहे ने। दौर गुजारदियां नबूवत दा 5वां साल आ गया। काफिरां दा जुल्म सितम बर्दाश्त करदियां अखीर हो गई। आखिर अल्लाह ने इजाजतां दे दित्तियां, इन्ना अर्जी वासियातुन, ऐ मेरे नबी दे यारो मेरी जमीन बड़ी वसी है, जिदा जी चाहता है जिस इलाके अंदर हिजरत करके अपना ईमान बचा लवे, अपना माल बचा लवे, अपनी जान बचा लवे, मैं रब ने खुलियां इजाजतां दे दियां ने हिजरत कर जाए। हजरत अब्दुल्ला बिन मसूद रजी अल्लाह तआला अन्हु ने मक्का छोड़िया ते हिजरत हबशा कर जांदे ने। हजरत अब्दुल्ला बिन मसूद रजी अल्लाह तआला अन्हु ने इस्लाम दी खातर मक्का छोड़िया, काफिरां दे कोलों आजादियां लईयां ते हबशा दी तरफ हिजरत कर जांदे ने। हबशा हिजरत कर गए। हुन अल्लाह ने 2 आजादियां अता कीतियां हजरत अब्दुल्ला बिन मसूद रजी अल्लाह तआला अन्हु नूं। एक आजादी मिली उकबा बिन अबी मुईत काफिर दी गुलामी तो, दूसरी आजादी मक्का शहर चो मिली कि काफिर बड़ा जुल्मो सितम करते सन। हुन आजाद होए तो हजरत अब्दुल्ला बिन मसूद दा किरदार की है, इस्लाम वास्ते कुर्बानियां की ने। अल्लाह आजादी अता करे तो फिर इंसान नू करना की चाहिए, ए पूरी सीरत नमूना बन के दिखाया हजरत अब्दुल्ला बिन मसूद रजी अल्लाह तआला अन्हु ने। और इसे तहत अज दे वक्त के मुताबिक, मौजूदा हालात के मुताबिक भी मैं इस बात को बयान करना चाहना, एक पैगाम देना चाहना कि अज 8 अगस्त 14 अगस्त आने वाला है, अजीम दिन है 14 अगस्त 1947, जदों पाकिस्तान नू हिंदुआं दे कोलों काफिरां दे कोलों आजादी नसीब हुई। हुन जरा कंपैरिजन भी करना है, इस बात ते भी गौर करना है। अब्दुल्ला बिन मसूद नू आजादी मिली ते उन्हां दा किरदार की सी, ते सानू आजादी मिली ते असां की कीता है। सहाबी रसूल नू आजादी मिली, काफिर दे चुंगल चो आजाद होए, मक्के दे काफिरां चो वतन दी आजादी मिली, हिजरत करके गए तो क्या किरदार अदा कीता है। हबशा दे अंदर जिंदगी गुजारदियां मक्के दे 13 साल नबूवत दे मुकम्मल हो जांदे ने। मेरे पैगंबर अलैहिस्सलाम मक्का मुकरमा छोड़ के मदीना मुनव्वरा चले गए। खबरां पहुंचियां हजरत अब्दुल्ला बिन मसूद रजी अल्लाह तआला अन्हु तो सहीहुल बुखारी अंदर है, हजरत अब्दुल्ला बिन मसूद ने हिजरत करके हबशा छोड़ के मदीना मुनव्वरा अंदर आ जांदे ने। दोहरी हिजरत की है इस्लाम दी खातर, अल्लाह ने आजादी अता फरमाई। हुन किरदार की है, आलिम बने ने, कारियुल कुरान बने ने, मुजाहिद बने ने, गाजी बने ने, साहिबुन नालैन वल विसादी वल मितहरा बने ने। माना एवे साहिबुन नालैन, नबी अलैहिस्सलाम दे जोड़े सीधे करन दा मौका मिल गया, आप दे जूते उठान दा मौका मिल गया। वल विसादी, आप दा तकिया उठान दा मौका नसीब हो गया, आप दे खिदमत गुजार बन गए। वल मितहरा, और पानी दा बर्तन, जिस पानी दे नाल नबी अलैहिस्सलाम वुजू फरमाया कर दे, ओ वुजू दा बर्तन भी हजरत अब्दुल्ला बिन मसूद उठाया कर दे। फिर नबी अलैहिस्सलातु वस्सलाम दी खिदमत दा ऐसा शरफ हासिल होया कि हजरत अब्दुल्ला बिन मसूद रजी अल्लाह तआला अन्हु नबी अलैहिस्सलाम दी मिसवाक भी संभालिया कर दे। मुस्नद अहमद अंदर है, आप नु जदों मिसवाक दी जरूरत पेश आंदी तो हजरत अब्दुल्ला बिन मसूद
مسعود رضی اللہ تعالیٰ نو نبی علیہ السلام نو مسواک لے آ کے پیش کر دے، درخت تے چڑھ جاندے، مسواک اتار دے، آپ دی خدمت اندر پیش کر دے وے تو پتہ اے چلیا اللہ آزادیاں دے وے تے کی بنی دا قاری قرآن بنی دا، اللہ آزادیاں دے وے تے کی بنی دا قاری قرآن بنی دا۔ سانو آزادیاں ملیاں تے اسی کی بنے بننا سی قاری قرآن تے اسی شیطان بن گئے۔ میری بات نہیں، سنن نبی داؤد اٹھاؤ، نبی علیہ السلام نے باجے نو شیطان دی آواز قرار دیتا ہے، فرمایا مزمار الشیطان، اے باجا شیطان دی آواز ہے۔ سانو آزادی ملی، اساں موٹر سائیکل دے سلنسراں چو بانسریاں نکالیاں، او دا بھی باجا بنایا، منہ اندر بھی باجا رکھیا، خود بھی باجے بجائے، اولاد نو بھی باجے بجائے، آزادی ملی، بننا قاری قرآن سی، اسی خود بھی شیطان بن گئے، اولاداں نو بھی شیطان بنا دیتا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نو آزادی ملی۔ پڑھو امام ابن جوزی رحمہ اللہ دی کتاب صفات الصفوہ، ہر غزوے اندر شریک ہو کے مجاہد بنے۔ عبداللہ بن مسعود مجاہد بنے، غزوہ بدر اندر شریک، بدر تو لے کے آخری غزوے تک نبی علیہ السلام دے نال ہر مارکے اندر کافرانہ جہاد کر کے غازی بن کے مجاہد بن کے زندگی گزاری۔ سانو آزادی ملی، اسی مجاہد بنن دی بجائے ڈانسر بن گئے، گلوکار بن گئے، اداکار بن گئے، اور آزادی دے نام تے جو گانے، جو اداکاری، جو شراباں، جو زناکاریاں، جو بدکاریاں ساڈے معاشرے اندر رائج نے، کیا آزادی دا اے شکر سی؟ اللہ آزادیاں عطا کرے تو مجاہد، عالم، غازی، قاری، مبلغ، داعی قرآن، قرآن تے عمل کرنے والے متبع سنت بنی دے۔ اسی متبع سنت ہون دی بجائے سارے رسم و رواج پورے کیتے جو کافراں تے ہندوؤں سکھاں دی نقل اندر سن۔ آزادی دا اے معنی مفہوم سی۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آزادی ملی، کیا کردار پیش کیتا ہے؟ اٹھاؤ صحیح مسلم، حضرت عبداللہ بن مسعود فرماندے نے والذی لا الہ غیرہ، اس اللہ دی قسم ہے جدے علاوہ الہ کوئی نہیں۔ آزادی ملی تے اپنے عقیدے دا اظہار قسم اٹھا کے کر دیتا کہ میرا عقیدہ اے وے اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں، اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں، اللہ تو علاوہ ڈبیاں تارن والا کوئی نہیں، اللہ تو علاوہ تریاں ڈوبن والا کوئی نہیں، اللہ تو علاوہ کوئی شفاواں عطا کرن والا کوئی نہیں، اللہ تو علاوہ کوئی بیٹے نہیں دے سکدا، بیٹیاں نہیں دے سکدا، روٹی بوٹی نہیں عطا کر سکدا، اے رب ہی عزتاں عطا کردے، رب ہی اے شاناں تے مقام تے مرتبے عطا کردے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نے اس بات دا پیغام دے دیتا ہے، اللہ آزادی دے وے، عقیدہ توحید تے آئی دے، توحید بیان کری دیئے، توحید دا اظہار کری دے۔ سانو آزادی ملی، ساڑیاں قسمہ اندر بھی اللہ دی توحید دا عقیدہ نہ رہا۔ کوئی آندہ دودھ پتر دی قسم ہے، کوئی آندہ روزی والے اڈے دی قسم ہے، کوئی آندہ میں روزی والے اڈے تے بیٹھا، اے ساریاں قسمہ شرکیہ قسمہ نے۔ نبی علیہ السلام نے فرمایا جن نے اللہ تو علاوہ کسے غیر دی قسم اٹھائی فقد اشرکا، انہیں شرک کیتا ہے۔ آزادی دا اے معنی سی کہ اسی شرک دے اڈے کھول دے، آزادی دا اے معنی سی کہ چپے چپے تے دربار بن دے، چپے چپے تے شرک دے اڈے کھول دے، چپے چپے تے نظر و نیاز والے سارے معاملات ہوں دے۔ اور حکومتی لیول تے انہاں ساریاں چیزاں نو جڑا پرووائڈ کیتا جائے، انہاں دی حوصلہ افزائی کیتی جائے۔ پھر اس نالوں بڑھ کے افسوس اس بات تے وے جنہاں نو اللہ نے ممبر و محراب عطا کیتا، انہاں ممبر و محراب تے بیٹھ کے قرآن اور حدیث چھوڑ کے شرکیہ عقیدہ لوگاں دے اندر رائج کیتا، ممبر تے بیٹھ کے قرآن چو شرک کرن دے دلائل پیش کیتے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے قسم اٹھائی والذی لا الہ غیرہ، اس ذات دی قسم ہے جدے علاوہ الہ کوئی نہیں، جدے علاوہ عبادت دے لائق کوئی نہیں، جدے
جدے علاوہ سجدے دے لائق کوئی نہیں، جدے علاوہ نظر و نیاز دے لائق کوئی نہیں۔ فرماندے نے ما من کتاب اللہ سورۃ الا انا عالم حیث نازلت، اس ذات دی قسم ہے جدے علاوہ الہ کوئی نہیں، قرآن مجید دی کوئی صورت ایسی نہیں جدے بارے مینوں پتہ نہ ہوئے کیڑی جگہ تے نازل ہوئی ہے۔ وما من آیت الا انا عالم فیما انزلت، قرآن دی کوئی آیت ایسی نہیں جدے بارے مینوں علم نہ ہوئے کس مسئلے دے بارے نازل ہوئی ہے۔ یعنی ہر سورت دی سبب نزول اور اس نازل ہون دی جگہ دا علم موجود ہے، لیکن آزادی ملے تو شوق کتنا ہے؟ آندے نے دے باوجود اگر منوں پتا چل جائے قرآن دی کسے آیت دا علم کسے ایسے بندے دے کولے جڑا میرے کول نہیں تے او دے تک جویں وی پہنچیا جا سکدا ہوئے میں جا کے او علم حاصل کر لواں۔ جے سواریاں پہنچا سکدیاں ہون تے میں اونٹ تے سوار ہو کے او وی علم جا کے حاصل کر لواں۔ لراکبتو الیہ، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی انہوں نے پیغام میں دیتا ہے اللہ آزادیاں عطا کرے تے قرآن دا علم سکھن دا شوق پیدا کرنا ہے، شوق نہ قرآن سیکھنا ہے، شوق نہ میرے پیغمبر دا فرمان سیکھنا ہے۔ اس علم واسطے اپنیاں ساریاں قربانیاں پیش کر دینیاں نے، ان تھک محنتاں کر دینیاں نے، پر افسوس ساڈے معاشرے اندر اج ساڈے معاشرے نے آزادی نو کسے ہور مانے اندر ہی لے لیا ہے۔ نہ سمجھے ہے آزادی اے نہیں کہ کافراں تو آزاد ہو جائیے، آزادی دا معنی اے وے کہ اسی دین اسلام تو ہی آزاد ہو جائیے۔ آزادی دا اے معنی سی کہ کافراں دی غلامی تو نکل کے اسی اسلام تو ہی آزاد ہو جائیے۔ دین سیکھنا سی شوق نال جذبے نال، ساڈے گھراں دے گھر خانداناں دے خاندان دین سیکھن والا شوق ختم ہو گیا ہے۔ نظر مارو اپنے گھراں اندر، کیا گھراں اندر کوئی ایسا فرد نظر آوندا ہے جنوں قرآن دا سادہ ترجمہ آوندا ہوئے؟ کس بات تے اساں خوشی کرنی ہے 14 اگست نو؟ کوئی ایسا فرد مل رہا ہے ساڈے گھراں اندر کہ جنوں قرآن دا سادہ صرف ترجمہ آندا ہوئے، تفسیر، مسائل، فقاہت، یہ تے بڑی بات دی بات ہے۔ ساڈے گھراں اندر ایم اے موجود ملن گے، بی ایس سی ایس اور ایم ایس سی ایس، یہ ساریاں ڈگریاں کرنے والے ڈاکٹر موجود، انجینئر موجود، اس قسم دے فلاسفر موجود، مکینیکل موجود، یہ سارے طبقے موجود نہیں موجود ساڈے گھراں اندر قرآن دے عالم موجود نہیں، قرآن دے قاری موجود نہیں۔ شوق نہ دین دا علم سیکھنا یہ آزادی دی قدر اور آزادی دا شکر ہے۔ سانو تے اللہ نے 8 دنوں بعد اے جو جمعے دا وقت عطا کیتا ہے قرآن اور حدیث سیکھن واسطے، سانو کنا کو شوق ہے۔ دنیا دے سارے کام اساں جمعے دے وقت رکھے نے کہ جیڑا وقت اللہ نے لازم کر دیتا ہے کہ چلو 8 دن تسی اپنی دنیا اندر باقی مصروف رہندے ہو، کم از کم 8 دنوں اندر 1 گھنٹہ 1.5 جڑا ہے اللہ دے کتاب نو، اللہ دے پیغمبر علیہ السلام دے فرمان نو وقت دیو۔ ساڑیاں ساریاں مجبوریاں خطبہ جمعہ واسطے، بڑے بڑے مذہبی کرانے جمعے دا وقت اور جمعے دا خطبہ سنن دا شوق ختم ہو گیا۔ چند افراد نے جڑے شوق نہ لاندے نے، ذوق نہ لاندے نے، جذبے نہ لاندے نے، ورنہ اکثر تعداد یہی ہے اذان ہو گئی، خطبہ شروع ہو گیا، رجسٹر بند ہو گئے، ادوں آئے اپنی مرضی نال بس حاضری لوائی تے واپس چلے گئے۔ آزادی دا اے معنی سی؟ مسجداں ویران، کتنی زیادہ آبادی ہے تواڈے ارد گرد، لیکن مسجد دی رونق دیکھ لو تے بازاراں دی رونق دیکھ لو۔ سینمے آباد نے، گناہ والے کام آباد نے۔ خطبہ جمعہ تو فوراً بعد عالم چوک والی سائڈ تے چلے جاؤ، کبوتراں دی منڈی، وہ سارے جنہ کبوتراں دے بارے نبی علیہ السلام نے فرمایا شیطان دے پیچھے جا رہے ہیں، یہ ایسا گندا کھیل ہے، او دے واسطے سارے لوگ جناب اپنا وقت بھی برباد کر رہے ہیں، ٹائم بھی برباد کر رہے ہیں، پیسے بھی برباد کر رہے ہیں۔ تے جمعے دے واسطے 1 گھنٹہ بھی ساڈے واسطے مشکل ہے۔
کسی دا بل جمع کران دا ٹائم جمعے دا ٹائم ہے، کسی دا بینک جان دا ٹائم جمعے دا ٹائم ہے، کسی دا سکول جان دا ٹائم جمعے دا ٹائم ہے، کسی دا سکول تو آن دا ٹائم جمعے دا ٹائم ہے، کسی دے کاروبار دا ٹائم جمعے دا ٹائم ہے۔ انہیں دکان نہیں بند کرنی، کارخانہ نہیں بند کرنا، تجارت نہیں بند کرنی۔ اس خطبے واسطے آزادی دا اے معنی سی، اس واسطے اینیاں لکھاں قربانیاں پیش کیتیاں پاکستان نو حاصل کرنے واسطے کہ اسی دین دی آبیاری کران گے۔ جڑے 8 دنوں بعد خطبہ جمعہ دا اتنا وقت برباد کر دین، دین دی کی آبیاری اور دین واسطے اور کی قربانی دینی ہے؟ سب تو آسان کم وقت دینا ہے، مال خرچ کرن تے بھی، جان خرچ کرن تے بھی ذرا ہمت چاہیے ہے۔ وقت دینا سب تو آسان کام ہے، جڑا آسان کام اساں دین واسطے قربان نہیں کیتا، اساں باقی دین دی آبیاری کی کرنی ہے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نے دین دا کیسا علم حاصل کیتا ہے۔ اللہ آزادیاں عطا کرے تے قرآن دا علم سکھیدا ہے، اللہ آزادیاں عطا کرے تے قرآن نو وقت دئیدا ہے، اللہ آزادیاں عطا کرے تو مسجد نو وقت دئیدا ہے، اللہ آزادیاں عطا کرے تے سنت تے پہرے دار بنیدا ہے۔ صحیح مسلم اندر حضرت عبداللہ بن مسعود فرماندے نے، لوگو نماز اونج پڑھیا کرو جویں میرے پیغمبر پڑھ دے رہنے، تے نال حضرت عبداللہ بن مسعود فرمایا کر دے، لو ترکتم سنت نبی کم لزللتم، اگر تسی جگاں دے پیر دا طریقہ چھڑ دے وہ گے تے تسی گمراہ ہو جاؤ گے۔ اللہ آزادیاں عطا کرے تے سنت دے پہرے دار بن جائیدا ہے۔ ایس انداز نال زندگی گزاری دیے جدے ہاتھ قرآن مجید ہووے اور حدیث دی بھی تائید ہووے، او کنز کو دوری نو کی سمجھے، او قولاں کے آسانوں کی جانے، جدے ہاتھ مسلم بخاری ہے، او دے کول تے دولت ساری ہے، جدے ہاتھ مسلم بخاری ہے، او دے کول تے دولت ساری ہے، او کنز کدوری نو کی سمجھے، او سسیاں تے ہیرانوں کی جانے، توحید تے قائم جان جدی، کسے اگے نہیں نیویں آن جدی، توحید تے قائم جان جدی، کسے اگے نہیں نیویں آن جدی، شمشام میدان دا مالک ہو، او تیرے خنجراں زنجیرانوں کی جانے۔ اللہ آزادیاں دے تے پھر قرآن اور حدیث دے مطابق زندگی گزاری دیے۔ اللہ آزادیاں دے تے زندگی اندر سنت دا پھریرا لہرائی دا، سنت دا اظہار کری دا، سنت دا رنگ نظر آنا چاہیے دا۔ اللہ آزادیاں دے تے زندگی گزارنی ہے۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ ہر چیز طور اتوار شکل حجامت اے سارا کچھ سنت دے مطابق ہونا چاہیے۔ اللہ آزادیاں دے تے آزادیاں تو بعد دنیا دی زندگی اندر مست نہیں ہو جانا، اپنی آخرت نو نہیں بھلا دینا، بلکہ قرآن پڑھنا ہے تے قرآن نہ زندگی گزارنی ہے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، روایت جامع ترمذی اندر ہے، میرے پیغمبر علیہ السلام منبر تے جلوہ کرنے تے آپ اپنے صحابہ دے نال محو گفتگو نے، آپ دی نظر پئی مجمع اندر حضرت عبداللہ بن مسعود موجود نے۔ آپ فرماندے نے، ابن مسعود میرا دل کردا ہے میں اللہ دا قرآن تواڈے کولوں سنا۔
اللہ آزادیاں دیوے تے انج دی زندگی گزارنی ہے۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے اللہ دے نبی جی قرآن تواڈے تے نازل ہویا، حق بندا تسی قرآن پڑھ دے جاؤ تے میں سندا جاواں۔ تے نبی علیہ السلام فرماندے نے عبداللہ آخر میرا بھی تے دل ہے نا، میں بھی چاہنا میں اللہ دے قرآن دیاں تلاوتاں سنا۔ کیا شان حضرت عبداللہ بن مسعود دی آزادیاں تو بعد کنی اعلیٰ زندگی گزاری ہے۔ میرے پیغمبر فرماندے نے میرا دل کردا ہے میں تواڈے کولوں اللہ دا قرآن سنا، تے اے خواہش بندہ او دے کولوں ہی کردا ہے جدے کولوں قرآن سنن دا مزہ بڑا ہوندا ہوئے، جدا قرآن پڑھنا بڑا پیارا لگدا ہوئے۔ لوگ آندے سے نا حضرت یزدانی شہید رحمہ اللہ نو قرآن زیادہ سنایا جے، آندے سن نا حافظ عبداللہ شیخو پوری رحمہ اللہ نو قرآن زیادہ سنایا جے۔ اے پیار تے محبت ہوئے، لہجہ پسند ہوئے، پھر بندہ کیا کردا ہے؟ تو حضرت عبداللہ بن مسعود نے سورہ نساء پڑھنی شروع کر دیتی ہے۔ پڑھدیاں 40 آیتاں پڑھ لیاں تے جدو 41ویں آیت پڑھی ہے فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَى هَؤُلَاءِ شَهِيدًا۔ پس کیسا وہ منظر ہوئے گا، قیامت دا ہولناک منظر، قیامت دا خوفناک منظر، جدوں ہر نبی نو دی امت تے گواہ پیش کیتا جائے گا۔ اللہ دے نبی جی تے انہاں ساریاں دے اوتے تانوں گواہ بنا کے پیش کیتا جائے گا، تواڈے کولوں گواہی لئی جائے گی کہ میرے نبیاں نے میرا پیغام لوگاں تک پہنچایا کہ نہیں۔ میرے پیغمبر علیہ السلام نو قیامت دے منظر یاد آ جاندے نے، قیامت دیاں ہولناکیاں یاد آ جاندیاں نے، پل صراط دیاں سختیاں تے نامہ اعمال دا تلنا یاد آ جاندا ہے۔ میرے پیغمبر نو رب نفسی آوازہ یاد آ جاندا ہے، رب سلم نفسی، رب سلم نفسی۔ اے جدو قیامت دے منظر یاد آئے تے آپ فرماندے نے امسک عبداللہ رک جا، عبداللہ ٹھہر جا، عبداللہ قرآن دیاں تلاوتاں بند کر دے۔ حضرت عبداللہ فرماندے نے فَإِذَا عَيْنَاهُ تَذْرِفَانِ، میں جگاں دے پیر دے چہرے تے نظر ماری ہے تے آپ زارو کے تار روئی جا رہے نے، آپ دیاں اکھاں برس رہیاں نے۔ میرے پیغمبر علیہ السلام نو اللہ نے شان بڑا عطا کیتا ہے، مقام بڑا عطا کیتا ہے، پر ویکھ لو آخرت دی فکر کنی ہے۔ آپ بھی قرآن اندر آخرت دے منظر ویکھ کے، آخرت دے منظر پڑھ کے، آخرت دے منظر سن کے تے رونا شروع کر دیندے نے۔ آپ تے رکت تاری ہو جاندی ہے۔ اللہ آزادیاں دیوے تے ڈانس نہیں کری دے، اللہ آزادیاں دیوے تے ناچ گانے دے پروگرام نہیں کری دے، بلکہ قرآن چو قیامت دے منظر پڑھ کے تے اکھاں چو آنسو بہائی دے نے۔ اللہ تیرا شکر ہے تو سانو آزادیاں عطا کر دیتیاں تے اس آزادی تو اے سبق حاصل کری دا اللہ جویں دنیا تے کافراں تو آزاد کیتا ہی، اللہ کافراں دا ٹکانہ جیڑا جہنم ہے، اللہ قیامت والے دن انہاں کافراں دے ٹکانے جہنم تو بھی آزاد فرما دے۔ اے سبق حاصل کرید ہے میرے پیغمبر دی اینی شان تے اینا مقام تے مرتبہ ہے، پھر بھی میرے پیغمبر تے کنی رکت تاری ہے۔ کیا شان ہے میرے پیغمبر دی؟ مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا، ایک پاسے وضحا دیاں چمکاں، ایک پاسے چہرے دیاں دمکاں، ایک پاسے واللیل سیاہی، ایک پاسے زلفاں دا سجانا، ایک پاسے دریا دیاں لہراں، ایک پاسے پنجاں انگلاں چو نہراں، ایک پاسے رب نفسی آوازا، ایک پاسے رب امتی تقاضا، ایک پاسے اللہ
आज़ादियां देवे ते आखरत दी फिक्र करनी है। सही मुस्लिम अंदर है हजरत अब्दुल्ला बिन मसूद रजी अल्लाह तआला अन्हु फजर दी नमाज पढ़ के अपने घर चले जाते ने ते हजरत अबू वाइल फरमाते ने साडा दिल कीता अज असी अब्दुल्ला बिन मसूद ना मुलाकात ही कर आईए ते मुलाकात करने वास्ते दरवाजे ते पहुंचे, सलाम लई इजाजत तलब की थी। इब्ने मसूद फरमाते ने मेरे साथियों तुहानू इजाजत है आओ अंदर आ जाओ, लेकिन फिर भी लोग अंदर दाखिल नहीं हुए, कुछ देर खड़े रहे। हजरत अब्दुल्ला बिन मसूद ने दोबारा अपनी छोटी बेटी नू भेजिया कि जाओ जाके इन्हों अंदर बुला के लियाओ। जो अंदर आए फरमान लगे मेरे यारो जो मैं तुहानू इजाजत दे दी है फिर क्यों अंदर दाखिल नहीं हुए, इतना वक्त फिर तुसी बाहर खड़े रहो। ते ये लोग आंदे ने साडा ख्याल सी हो सकता है फजर तो बाद दा टाइम है, घर वाले कुछ अफराद आराम करते होण ते तुहाडे आराम अंदर खलल। केड़ा कोई एडे लंबे चौड़े घर ते इन्नियां कोठियां ते इन्ने बंगले सन के जनाब बाप दा कमरा अलग, बेटे दा अलग, मां दा अलग, बेटी दा अलग, ये ते कैफियत ही नहीं सी। एक झोंपड़े अंदर ही सारे जिंदगी गुजारी जा रहे ने ते अल्लाह दी रजा ते राजी ने। अल्लाह अकबर। फरमान लगे ज़ननतुम बि आले बने उम्मे अबदिन गफला, ओ आने वाले हो तुसा की समझे है इब्ने मसूद दे घर वाले गफलत दी जिंदगी गुजार रहे ने, तुसा की समझे है इब्ने मसूद दे घर वाले नू आखरत दी फिक्र नहीं ते ओ आराम ना सुते पै ने। मेरे घर चो कोई फर्द ऐसा नहीं जिहड़ा फजर टाइम सुता मिल जाए, मेरे घर चो कोई फर्द ऐसा नहीं जिन्हों आखरत दी फिक्र ना होए। इन्नी बात कीती है ते नाल अल्लाह दियां तस्बीहां शुरू कर दित्तियां ने, चेहरे दे रंग बदली जा रहे ने, अल्लाह दियां हमदां करी जा रहे ने ते अपनी छोटी बेटी नू आंदे ने जाओ बाहर देखो सूरज निकलिया कि नहीं। आके इतला मिली अली सूरज नहीं निकलिया। फिर अल्लाह दियां तस्बीहां शुरू कर दित्तियां ने, फिर बेटी नू भेजिया जाओ जाके देखो सूरज निकलिया कि नहीं। आके इतला मिली सूरज निकल आया तो हजरत अब्दुल्ला बिन मसूद फरमाते ने अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अकालना यौमना हाज़ा, अल्लाह तेरा शुक्र है तू साडे गुनाहां दी वजह तो अज सानू बर्बाद नहीं कीता, साडे ते क़यामत नहीं आई, सानू होर मोहलत अता कर दी है। आज़ादी मिले इस मोहलत तो नजायज़ फ़ायदा नहीं उठाना, आज़ादी मिले तो इस वहमो गुमान अंदर नहीं चले जाना। मौत आएगी तो वेखी जाएगी, ये सोच नहीं बना लैनी हाली बच्चा वां फिर जवान होवांगा फिर बुढ़ा होवांगा ते तौबा कर लवांगा। इब्ने मसूद ने पैगाम में दिता अल्लाह आज़ादियां देवे ते हर वक्त अपनी आखरत नू अपने सिर ते सवार रखना है। बंदे आ जहान उत्ते करी ना गुमान होए, सदा नहीं हो रहना इत्थे किसे इंसान होए। बड़े बड़े राजियां नू मौत ने ना छोड़िया, जिदे उत्ते दिल आया ओहो फुल तोड़िया। हरे बरे बाग अज केड़े भलेखे अंदर है, कुल इन्नल मौतल्लज़ी तफिर्रूना मिन्हु फ़इन्नहु मुलाक़ीकुम। हरे बरे बाग अज हो गए वीरान होए, बंदे आ जहान उत्ते करी ना गुमान होए। हजरत अब्दुल्ला बिन मसूद ने पैगाम दिता आज़ादी मिले ते आखरत दी फिक्र करनी है। किन्नी आखरत दी फिक्र है, हिलियतुल औलिया अंदर है। हजरत अब्दुल्ला बिन मसूद गुजर रहे ने, एक लोहार पट्टी चो लोहा गर्म करके बाहर कढ़ रहा है ते हजरत अब्दुल्ला बिन मसूद उत्थे ही रुक जाते ने, उत्थे ही ठहर जाते ने। फ़काम यंजुरु इलैहि, इंज पट्टी वेखी जा रहे ने, लोहा गर्म हुंदा वेखी जा रहे ने। यबकी ते नाल अखां चों आंसू बरस रहे ने। आज़ादियां दा ऐ माना सी
آخرت یاد کر کے، جہنم یاد کر کے، اپنی موت یاد کر کے، اپنی قبر یاد کر کے فکر کر دے، قاری قرآن بن دے، عالم دین بن دے، مجاہد بن دے، غازی بن دے، مہاجر بن دے، قربانیاں دین والے بن دے، متبع سنت بن دے۔ اے پیغام ابن مسعود نے دیتا ہے۔ فکر کردیاں 32 ہجری آ جاندی ہے، حضرت عثمان دا دور خلافت ہے، حضرت عبداللہ بن مسعود اپنے رب نو جا ملدے نے۔ پیارے عثمان نے نماز جنازہ پڑھا کے بقیع قبرستان اندر دفن کر دیتا ہے۔ وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ مَا عَلَيْكَ مِنْ حِسَابِهِمْ مِنْ شَيْءٍ وَمَا مِنْ حِسَابِكَ عَلَيْهِمْ مِنْ شَيْءٍ فَتَطْرُدَهُمْ فَتَكُونَ مِنَ الظَّالِمِينَ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔